اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، مولا کائنات امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام نے اپنے گھر دے وچ ایک حجرہ مختص فرمایا ہویا ہا، نہ زیادہ چھوٹا ہا نہ زیادہ وڈا کمرہ ہا، جہیں دے تیرا میرا آقا اللہ دی عبادت بجا لاوینا۔ اللہ دی بارگاہ دے وچ تیرے میرے آقا سوال کرینا۔ اس کمرے دے وچ تیرے میرے آقا نے فقط چند چیزاں او جڑی اللہ دی عبادت نال مختص ہیں، فقط او ہی چیزاں رکھی ہویا ہیں، جہاد واسطے ذوالفقار جیسی تلوار، اور اللہ دے نال کلام کرنے واسطے اللہ دا پاک کلام قرآن مجید، اور مولا نے اس کمرے دے وچ فرش بچھایا ہویا جس تے مولا جائے نماز کو بچھا کے نہیں اس رب کریم کو سجدہ کرنا اور ان دی عبادت بجا لاوینا۔ یہ مولا دا عمل تیری اور میرے واسطے حجت ہے کہ تیرے میرے گھر دے وچ ایک ایسا کمرہ ہونا چاہیے جڑا فقط عبادت خدا واسطے خاص ہوئے، تاکہ اساں اپنے اہل و عیال اور اپنے بچیاں کو یہ تربیت دے سکوں کہ اہل بیت اطہار دے منن والا عبادت دے نال محبت رکھ دے، شوق رکھ دے، تلاوت قرآن دا عاشق ہوندے۔ والحمدللہ رب العالمین۔